ایک سطر دا حکم ہے، او دے بعد ایک سطر میری مرضی دی ذکر مصائب تہاڈا سلام. پہلا قصیدہ پاک سیدہ محمد دی پاک بیٹی دی عزت دا پڑھن لگا سا. 4-5 سطراں نے انہاں چوں ایک سطر 1.5 سطر دا حکم ہے، او سطراں سناونی ہیں. اون دے بعد ایک قصیدہ میری مرضی دا سن سو تے میں حضور دا سلام کرساں. اور خصوصاً بزرگ جتنے بیٹھے ہیں اور جہڑے اس نیت تے بیٹھے ہیں جو سیدہ دا ذکر ساڈی شفاعت دا ضامن ہے، تو بندے ذرا سر چاہو تے میں پاک سیدہ دی عزت اور پاک بی بی دی اختیارات اور فضیلت دیاں 2 سطراں اگر طبیعت ہوئے تو جناب دے ذہن دے حوالے کریے صحیح. کل بزم کائنات ہے. حکم دی تعمیل 1.5 مہینہ پہلے ممبر تے سطر شروع کی تھی. غالباً ذی الحجہ یا محرم بطول دی بڑا ترس کیتا. وہ حسن بھائی دا حکم ہے، اس حکم دی تعمیل ایک سطر پڑھن لگا اور اختیارات سیدہ پڑھن لگا. کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے. بابا جی تشریف فرمانے میں بادشاہ دی موجودگی ایک سطر پڑھن لگا ملنگ شاہ جی، اور یقیناً ہر عزادار میرے حق کی دعا کرسی. ایک باری میں سطر پھر پڑھن لگا، ذرا موضوع دے نیچے رکھے آئے اختیارات سیدہ پڑھن لگا. کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے. ایک باری بولن دی زحمت کرو تسانی دا لطف ہے بھائی. کل بزم کائنات ہے زہرا کے، ادھا مجمع بولے تسانی دا لطف ہے. کل بزم کائنات ہے زہرا کے، کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں. جیو یہ ہاتھ سلامت رہا سے. بسم اللہ جی سارے بولو حیدری. شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے. میں ہر ممبر تے اے سطر پڑھن تو پہلے مرشد آدھا کہ عطا 14 کر دن جے پنن دا بل آندو، مگر جس بندے نے کچھ نہ کچھ دہلیز حسین تو ملے ہے نا صحیح، اس بندے تے واجب ہے کہ سطر سمجھ آوے تے میرے واسطے دعا کر چھڑے آئے. 10 محرم دہن چ رکھے آئے، حسین دی لج پالی اور کریمی دہن چ رکھے آئے، اور میں مرشد زادی دا عزت مقام مرتبہ پڑھن لگا. بادشاہ دی دعا کرے سو. کل بزم کائنات ہے زہرا کے، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے، سر پہ رومال باندھ کر شبیر نے کہا، سر پہ رومال باندھ کر شبیر نے کہا، جاہر تیری نجات ہے زہرا کے ہاتھ. حیدری بہو مہربانی صحیح، بڑا شکریہ. جاہر تیری نجات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے. بی بی دی عزت بلند تر صلوات. لو ایک سطر حکم دی تعمیل ہو گئی اور 27 سفر میں بابا جی دی مجلس سے آ نہیں سکیا. بڑی ڈھیر مجبوری آئی چونکہ بانی دی حیثیت آئی. پھر بابا جی کو معذرت کی تھی اور نیکسٹ ایئر انشاءاللہ اگلے سال بشرط زندگی بابا جی کو حاضری ہو سی. ایک بسم اللہ صحیح بسم اللہ. ایک سطر پڑھن لگا اور سطر میں بادشاہ شہزادہ علی اکبر دا خطبہ پڑھن لگا سر. جیڑا بندہ میری ذاکری تو واقف ہے، میں پچھلے 2 3 4 سالوں بابا جی تہاڈی دعا دا صدقہ
میں بادشاہ دے ڈھیر سارے خطبے قصیدے دی شکل ہی تلاوت کیتے. انہاں چوں خیرات ہے جڑی خیرات میں ہن کربلا گیا 2-4 ماہ پہلے رمضان وچ اور میرے بطول دی دھی عطا کیتی اور ملک دے ہر ممبر تے پڑھی. لمبی توضیح دا وقت ہی نہیں. اگر طبیعت ہوے ساریاں دا دل ہوے مزاج ہوے ایک سطر حکم دی تعمیل وچ بھائی دی ہو گئی, ایک سطر میری مرضی دی ماتمیہ دا دل ہوے تے پڑھیے بادشاہ دا خطبہ صحیح. مسجود کلم آج ہے ایک بات پرانی, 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 خطبہ علی اکبر کا محمد کی زبانے. الحمدللہ اے میارے توڑا صحیح, اے میارے توڑا صحیح. بسم اللہ بابا حیدری. میں بادشاہ دے ممبر تے کھلوتا, میں بابا جی دے فضائل چاہیں اور میں فضائل سارے چوے در ہیں. بزرگ کلے ایک پاسے تے سارا مجمع ایک پاسے, اینا دا نعرہ ایک پاسے تے توڑے سارے دے نعرے ایک پاسے. جرت نال بازو بلند کر کے بولو حیدری. موضوع ذہن وچ رکھے ہے مسجود کلم آج ہے ایک بات پرانی, خطبہ علی اکبر کا محمد کی. تہاڈی زندگی ہوئے محمد کی. 10 محرم مصائب نے فضائل پڑھن لگا سخی شبیر دا خیمہ. جڑے بندے ادب دی دعا دین دیو علی اکبر بابے دیاں قدمت مرشد ہاتھ رکھے. انہاں کہ ڈسو میں میدان جاواں, اجازت دیو میدان جاواں. حسین دن جاسے تے لڑ سے کیویں تے علی اکبر پہ دن دے. اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں. بیدار بیدار ہو وہ پھر رکھو علی اکبر پہ دن سڑی. تلوار بنا موت کا بازار سجا دوں. اے خیرات ہے, اے کرم ہے توڑے تے آلیہ دا, اے کرم ہے توڑے تے. اچھا پھر رکھو پھر رکھو پھر رکھو. ایک سطر سنے آئے تخیل نہ ہوئے, پھر رکھو تے میرے حق کچھ دعا کرے آئے. علی اکبر پہ آدن. چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں, اچھا ہٹا دوں, میں حسن کی حدت سے ہی 9 لاکھ جلا دوں. ہائے جس بندے دا ہاتھ تھے وہ ہاتھ کربلا لے اندھی دہلیز سے مس ہوئے سائی. مہربانی جی مہربانی. سارے بولو حیدری. بڑی مہربانی, بہت شکریہ حیدری. حسن پھر راضی روے آئے. لو فضائل سارا ایک پاسے تے سطر ایک پاسے. سخی حسین علی اکبر بادشاہ نو پہ دن اکبر اگر میدان وچ بھیجاں تے تیرے لڑن دا ماحول کیویں اسی منظر کیویں اسی تے علی اکبر پہ دن دے. اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں, تلوار بنا موت کا بازار سجا دوں. ماتمی اچھا چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں, میں حسن کی حدت سے ہی 9 لاکھ جلا دوں. میدان میں دادا کبھی عکاس لگوں گا, تلوار اٹھا لوں گا تو عباس لگوں گا. الحمدللہ حیدری حیدری. بادشاہ علی اکبر پہ دن میدان میں دادا کبھی عکاس لگوں گا, علی اکبر پہ دن تلوار اٹھا لوں گا تو. ماتمیوں سارے تے سارے کیا تلوار اٹھا لوں گا تو. دل میرا کوئی نہیں مگر میں بابا جی توڑے تو خصوصی دعا لینا چاہنا اور نظر کرم توڑی چاہی دیئے. انشاءاللہ ہر بندہ کی دعا کردہ پہ اور میں ہر وقت سے دعا پہ کردہ کہ میرا مالک جتنے ہاتھ اس سطر تے بلند ہوئے او ہاتھ جلد از جلد کربلا سرکار حسین اور حضرت عباس دی زری نال مس ہوئے. اس تو وڈی میرے کول دعا کوئی نہیں. میں نے اپنے تے مان نہیں, میں نے بطول دی دھی دی جتی دی خیرات تے مان ہے. میں 6 سطرہ اور تلاوت کر لگا, 4 سطرہ مرضی نال سنو, 2 سطرہ پھر تخیل نہ ہوئے تے میں دعائی چوکھی چاہی دیئے. میں چھڑیاں ساریاں گلاں علی اکبر بابے تو اجازت لے کے میدان چاہ گئے. کچھ بندیاں سرکار علی اکبر دے گھوڑے دا گھیرا پایا. انہاں کیا اتنی فوجے اپنا تعارف کروا, لڑن جو آئے ہیں. علی اکبر اپنے چہرے تو نقاب ہٹا کے پیا دن, ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث. مرشد دعا 4 سطرہ تو اڈے تے, 2 سطرہ میری مرضی نہ. پھر رکھو میدان میں آ جائے تو کرار کے وارث.
میں پھر منت کردا پیا سائی اے تہاڈا مہمان آ 2 17 آخری نتیجہ ہے اتھے ہی فضائل دا وہ 17 جتنی اک سمجھ آویں نا وہ داد نہیں میرے حق وچ دعا کر چھڑیا ہے جس طرح نہ بار بار تانا مارے اسائیں انہاں کہ لڑ لے سے اتنی جرت ہے تے بادشاہ علی اکبر جڑا جواب دیتا میں نتیجہ دیونا ہے ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث میدان میں آ جائیں تو کرار کے وارث سیدہ ہمت دیوی ممکن ہی نہیں ہم سے لڑے ہار کے وارث 2 17 آخری ہم لوگ ہیں اللہ کی تلوار کے وارث ہر دور میں تم جرت شبیر سے کم تھے کربل میں اگر ہم ہیں تو خیبر میں بھی ہم تھے مہربانی سائی بہت شکریہ ایک سطر پنجابی زبان دی پڑھیے تو او دے بعد 8-10 منٹ مصاحب دی نوکری میں تہاڈا سلام کراں طبیعت ہوئے تو میں بادشاہ دی عظمت تے کسی دی سمجھ چاہ نہیں سکتی جتنے علی سردار دے نوکر ہو محمد بادشاہ دے نوکر ہو جتنے حضور دے منن والے ہو میرا دل ہے کہ میں ایک سطر تہاڈی فضیلت دی تلاوت کراں پڑھیے قصیدہ صحیح علی والے علی والے علی والے علی والے ہاتھ چاہو بازو بلند کر کے بولو حیدری دوجا نعرہ حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری سر چوے سلامے او نماوانو سلامے او سلامے او نماوانو سلامے او ماوانو جنائے لالہن پالے علی والے علی بازو بلند علی لال کلندر اکو سطر فضائل ختم انہاں کہ علی علیہ اندہ شوق کیڑا ہے علی علیہ کرنا کیا چاندیں علی علیہ اندہ شوق کیڑا ہے علی علیہ کرنا کیا چاندیں تو اڈی عقیدے دی ترجمانی ہوئے تے دعا کرے تے فضائل ختم پہ ہوندے ہر ممبر تے باوضو کھلو کے دسیا آؤ دسیے جو علی علیہ اندہ شوق کیڑا ہے انہاں دا ہر عملی واسطے دنیا تو بھاری انہاں دا شوق مشہد کم یا کربل دی زواری بڑی مہربانی سے بہت شکریہ سیدہ راضی ہوئن آؤ اس گھر نو روئیے جنہ دا گھر اپنا ہی تے رہن کسے نہ دیتا ایک جملہ جتو بابا جی چھڑ گئے میرا دلے میں 2 موسم دے وینڈ سنا ماتوان چھوٹ گئی ہیں سکیداں جنہ بندیاں دی ہائے نہیں نکلی میرا توڑے تے سوال ہے ایک باری میں 10 سوکھیاں قیداں چھوٹیاں بطول دیاں ازادارو بڑیاں اوکھیاں قیداں چھوٹیاں کدی ہائے نہ کرو جڑے ہائے بلند کر کے روندے ہو نا حسین دی مجلس سے بڑیاں اوکھیاں قیداں چھوٹیاں سے اگلی گل اس تو بھی اوکھی ہے جی ازادار سمجھے تو ساری زندگی دا ماتم ہے صحیح پہلی گل ہے کہ قیداں اوکھیاں چھوٹیاں دوجی گل ہے 53 چو صرف 3 محمل جدہ بادشاہ سجاد انہوں دربار اچھ بلایا گیا تے اس کیا توڑیاں قیدہ رہانے تے وطن تے ٹر جاؤ مانگ کیا مانگ دیں 10 باکر دا بابا رات رو کیا دائی من 3 محمل چاہی دیں تے ہس کے تخت بے کے آدائی ہون 53 کیوں نہ مانگ دا آدائی اتنا ہی پور بچ گیا ہے جڑا 3 محمل تے پورا وہ 53 چو 3 محمل لے کے بابا جی کدی ہائے نہ کرو شام دے باہر مختصر جیا کافلہ شام دے باہر آیا تے انج آلیہ دے محمل دے سامنے سجاد دے ہاتھ جڑ گئے ایک لفظ سمجھ دے ہوئے آئے تے دے بعد میں 2 وین کرساں تے آدھے اممہ ہون 2 رستے ہیں ایک رستہ سدھا مدینے ایک رستہ کربلا تو مدینے جیل مالیہ میں من نہیں سکتا بندہ دھیاں دا پیو ہوئے تے ہائے نہ کر سکے
अम्मा मैं केड़े रस्ते जावां? बजुर्ग आदे ने जली दी धी नहीं बोली एक महमल चो आवाज आई, ये कोई हो जिहा रस्ता है जेड़ा मेरी सकीना दी कबर नूं वेंदा। महमल दा पर्दा हटिया ते असगर दी मां रुबा वई जख्मी हाथ इन सर ते रख के आदिए वे बाकिर दा बाबा कोई हो जिहा राह है जेड़ा मेरी धी दी कबर ते वेंदो। आलिया पूछया ते सजाद रत रो के आखे अम्मा एक रस्ता है जेड़ा गरीबा ले कब्रस्तान तू करबला वेंदो। बीबी आदि फिर टोर महमल मैं पहले रोसा शबीर दी रोल मोई धी लू। बीबी आदि फिर मैं वैसा करबला ते मैं बेतरतीब कुठिया भेरावां नू रोसा। अली दी धी दे महमल टुरे। एक होर मेरे देहन च बजुर्गां दा जुमला आया सी। वो आदन के जिसले गरीबां ले कब्रस्तान दे महमल करीब आए, 5 अज़ादार ही समझो, हाय बुलंद होना मकसद है, हाय बुलंद हो गई तो पर्दे वाली राजी हो। आदन के जिसले गरीबां ले कब्रस्तान दे महमल करीब आए, पहले उठ गोडी लाइए हाय कर छड़े, आदन दूजी उठी गोडी लाइए जे लमाले, आदन जे तीजी उठ गोडी नहीं लाई, रुबाब सैन पहले जमीन ते आइए ते हाथ वधा के आदिए सजाद हुण दस ना मेरी रोल मोई धी दी कबर के। मरहबा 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 अजरुक मिन सैयदा। इंज हाथ दा इशारा करके बाकिर दे बाबे आख्या ओ सामने मेरी रुल मोई भैन दी कबर। फिर बजुर्ग जानते हैं बड़ा गिरिया होया असगर दी भैन दी कबर ते, बड़े पुरसे होए, बड़ा मातम होया। फिर हालात वेखे सजाद शाम हली ते आलिया दियां कदमां ते हथ रखया दे अम्मा मेरा दिल है जितना जल्दी हो सकता है मासूमा दी कबर छोड़ दे। फरमाया क्यों? आदे अम्मा एक लादा होर रुके उस कदी आए न करो सही, कोई पर्दादार मरण तू पहले मर वैसी। यासीन शाह जी गल उस बंदे नाले जेड़ा मजमे च भैणा दा भिरा बैठे, मुर्शद जो हाय कर छड़े ते मेरे पढ़न दा मकसद ही हल पे होंदे। अली दी धी हट्टी पर्दादार हट्टे, फिर भिरा ही ना भैन दी कबर ते झड़ पे सजाद ते कबर ते हाथ रख के पिया दे नित पुछ दिया वे सजाद कदन जेवर लासन कदन असगर दी कबर ते वैसा सैयदा दे कबर चो बहरा मेरे जंजीर ही ले गए। मैं मावा मैं सदके जावा, मैं मावा ते भेड़ा नार रला के मैं करबला असगर दी कबर ते पिया वैना, घर धी यही ते हाय करे। एदे सजाद गल कीती ते मासूमा दी कबर नू हिलावा आया, कबर नू हिलावा आया ते सजाद झण पिया भैन दी कबर ते कल आया ते रत वध पई। अली दी धी आदि सजाद हुण रात क्यों रोना है? आदे अम्मा मैं भैन नाल एक गल कीती है ते जेड़ा कबर चो जवाब आया है सारी जिंदगी दा रोण सही। सजाद आदे मैं कबर नाल कल लाया ते हौले हौले पई आदि तू ते टुरिया वैने ए शिमर दा शहर है। सजाद हो सकदे ही मेरी कबर दा निशान मिटाई वंज मत तेरे टुर वंजण दे बाद शामी नेज़े लेके मेरी कबर ते। वाह भाई वाह, बस इतनी मुकान चाहिए आई थोड़ी हाय बुलंद हो गई। मैं 2 मोहरा ले वैन करदा सही उठे महमल मासूमा दी कबर तू बजुर्गा दे करबला अकबर दी जागीर दे बन्ने ते फिर महमल रुके ते जख्मी हथ नाल पर्दा हटाया। इंज भिरावां दियां कबरां डिठियां सना। फिर भैन आई साल दे बाद बल्ली आदि है मेरा दिल है मैं कबरां ते वंजण तू पहले अपने भिरावां एक या 2 दुख सुनावा। वो जेडे दुख आली अकबर दी जागीर दे बन्ने ते दसन जे तुहाडा हाय गिरिए मातम ते मिजाज दिल होवे ते मैं परचावण ते कराऊं 2 वैन जेडे आलिया करबला अकबर दी जागीर दे बन्ने ते कीते। कैदा निभा के जदों हो आइए मेरी सैन करबला रो के आखे शाम दी मुसाफिरा। एक बारी सीने ते हाथ मारो ते हाथ मार के आखो हाय हुसैन दी उजड़ी भैन। अल्लामान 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 गल बड़ी औखी है जेड़े भैणा दे फिरा होना जेड़ा दुख दसिया सना अल्लाह करे मैं तेनों दुख समझावा ते तू मसल्ले ते ही हाय करे। या सैयदा हाँ मुसाफिरा हाल की सोना वा तानू शाम गई है ज़ैनब नू खा। अल्लामान अल्लामान एक बंद पढ़न लगा सही पढ़दा पिया त्रे भैणा टुरिया आयो शाम विचों आइया चेहलम करन भिरादा। वो हाथ खुले होए वेखे फुफियां दे कीता शुक्र सजाद। थोड़ा आवाज दसो मेहरबानी। हाथ खुले होए वेखे नहीं बंदे समझे मैं के आखे। हाथ खुले होए वेखे फुफियां दे कीता
شکر سجاد. ٹھہر ٹھہر ٹھہر, میں لفظ بدل لگا اور جس لفظ سے عالیہ دی مہرے ہو سکتا ہے بندے نہ سمجھے ہوئے. میں آکھیا ترے بھیڑاں ٹریاں, کہ آکھیا ترے بھیڑاں ٹریاں, جے میں لفظ بدل کے آکھاں تے ہائے کرے آئے پڑھدا پیا ترے لاشاں ٹریاں او شام وچوں آئیاں چہلم کرن برادا, وہ ہاتھ کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجاد. اور سینے تے ہاتھ مار کے آکھنا ہائے حسین, ہاتھ کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجاد. جے لمالے من نہیں سکدا بندہ ہوئے ماتمی تے ہائے نہ کرے. پڑھدا پیا بہو رنائے قبر عباس اتے ہاتھ ناپ کے آن دی مادا, قبر تے جھان کے باکر دا پیو پیادا ہے اٹھی دیکھ چاچا تین ملن آئیے جنو ٹرن دا ڈانائی. سیدہ دے ایک واری قبر تو بائرہ بھیڑ لخمی ہو کے والا. اللہمان اللہمان اللہمان. سیدہ راضی ہوئے آئے سونی بلند ہو گئی. دو جملے میں اور پڑھنا چاہنا. ترے محمل بشیر مہاری اکبر دی جاگیر دا بننا, جابر بھاج پیادہ راہگیر مسافر. تیری ہائے آونی چاہی دی, تو علی دی ادھیاں دا زدار ہے. جے تیرے پردادار ٹرن دیا دی اٹھوا, جے ٹرن دیا دی نہیں وات واللہ مارے جنگل نہیں یہ محلہ بڑھ گئی ہے. روے نالے پہلے معامل چواز آئیے سجاد نو آنکھ نو محلہ بڑھاون واسے میں شام دیا قیدہ نے بہن دی رہی. آدھے تھے پیدل ٹرنا پوسی. اللہ کرے جملہ سمجھ آوی تے ہائے کرے. بی بی آدھی پیدل میں ٹر نہ سکتی, ادھے کو لو پوچھ کہندہ حکم ہے. جابر آدھے اس نگری دے دو بادشاہن وڈا لج پالے کسے نو آدھا کچھ نہیں معامل جبے کے پیادی ہے میں جان دیا جی او کسے نو کچھ آدھا ہوندہ بہنا رسیاں پا کے شام نہ بنجڑا. حکم کہندہ ہے فرمایا حکم علماء لیدہ, حکم علی دے جلالیاں لے پتھر دا وڈا لاج پالے ہو کسے نو آدھا کچھ نہیں نکا جلالیاں لے اندے حکم پہ چل دین. بی بی آدھی سجاد نو آکھ اپنے بادشاہ دنا چاہوے. جابر آدھے بسم اللہ میرے مرشد نام حضرت عباس. روے نہ لیا طلب کے پیا دیئے جابر حیاتی ہوئی ایک واری ناوال چاہ میں تباہی دی بھیڑ ودی. صدقہ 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 اس میں آرتے آنا جتنا کرم علی دی دیدہ تیرے تے. فرمایا میں تباہی دی بھین ودی سنی دیا. ایسا کہ اللہ نہ پوسی تھائی بزرگا دے آئے پچھو تریجے مامل چھ غازی دیا بھڑے جی آئین آدھیاں نے تسینین ساڑھا سینی اللہ و کوئی نہیں ہے. جے مامے غازی دا حکم ہے اسا محمل تو لہ پویے. بی بی آدھیے ناؤ میری آدھیاں میں توڑے مامے عباس نال ایک وکھری گال کرنی ہے. علی دی دی عباس دی قبر دو ڈٹھے. بی بی آدھیاں دور دیاں وس دیاں او بھینا دے ناراض بھرا نہیں تھی دے. او جڑا بھینا وے ملکیت وچ نہیں ٹرن دے ہوگا. ہون کر نماتم جڑا دادار علی ادا نوکرا. او جڑا بھینا وے ملکیت وچ نہیں ٹرن دے ہوگا. کریے بین جے میں حکم وین کریے. جابر آدھے مہاریہ تیرے پردادار نو لہنا پوسی ایتھے پیدل ٹرنا پوسی. غازی دی قبر دو دیکھ کے بی بی آدھی میں لہ پوسا. او میری نیب ویسی سڑی شال رانی حکام منی ہائے. بی بی پہ آدھی میں نو شام دے لوگا ہائے اڈاس چھوڑا ہے وہ کہ میں پیدل سفار. صدقہ صدقہ علی راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے. ہاتھ کیوں بندیوں میں نوکرا رنی تیرو کے بیادی میں لہ پوسا. او میری نیب ویسی شال رانی حکام منی. آلیہ پیا دیئے میں نو شام دے لوگا. حوصلہ ایک سطر میں وہ پڑھا اس تو اگے ہو سکتا ہے میں پڑھ نہ سکا.
وین بزرگاں دا لکھیا مگر میں جڑا دوجی واری کربلا گیا ہے وین میں غازی عباس دی قبر تے کیتا بابا جی فضل دے بابے دا ترس ہویا بزرگاں دے جابر آکھے اس بی بی نو لانا پوسی علی دی دھی دے چہرے تے جلال آئے بی بی آدھی سجاد جابر نو آکھو بی بی پہ آدھی پیدل کے میں ٹورا جاگی رہ میں نے آئے ہوئے اکبر دی ماتم تو غازی روب دکھائے میں لے پوسا ہو جے آنکھے اکبر میری امت مسا غازی دی قبر دو لے کے آدھیے بول نہ بول بہو ٹوریاں شاہ اللہ مان ہون ہائے بلند ہوئیے نا جوی آلیہ نو منظور ہے چلو ایک باری جتنے حلقے دے ماتمی ہو سجا بازو چوے آئے اللہ واسطے اور کوئی سر دا پرسا پڑے نہ پڑے ملنگ شاہ جی ماتمی تے واجبے سر دا پرسا پڑے آئے بھاج پیا جابر غازی دی قبر تے جھان پیا قبر تے ہاتھ رکھیا دے مولا کوئی پردہ دار ہے کوئی بی بی ہے جڑی محمل تو نہیں لاندی ہے غازی یادن اس بی بی دا نا تا پوچھنا یا آدھے مولا نا پوچھے او نا تا المصائب دسے دیئے جیلم علی المصائب دا نا آئے غازی دی قبر حلیے آوالا یہ جابر اس بی بی نو آنکھ نوکر پہ آدھائی تیڑا پہ کانا متا زینب تیڑا پہ کانا